دے سامنے ذکر اللہ اللہ دا قرآن پڑھ پڑھ کے سنایا جاندہ ہے وجلت قلوبہم دل انہاں دے کمبن لگویں دے یارو جتنا جلدی ہو سکے اس رب دے قرآن دے حکم دے مطابق ایمان تے عمل پیدا کر لوی اتو پاوے قرآن پڑھ پڑھ کے سناون والا پڑھدا ویندے اذا تلیت علیہم آیاتہ جویں جویں او دے سامنے رب دا قرآن پڑھ پڑھ کے سنایا جا رہا ہے فزادتہم ایمانا سنن والے دے ایمان نو اللہ اور ترقیاں نصیب کر دیندا ہے انہیں وددا انہیں وددا انہیں وددا انہیں وددا خود اللہ دا قرآن فرماندا فرعوہا فی السماء بیٹھا تا ایتھے جلسے دے اندر مگر او دے ایمان نو میں رب اتنا ودھا دینا کہ او دیاں شاخ میں رب دے عرش نال پیاں مل دیا ہو دیا چھوڑ دے جدائے دو چیزاں تیری وجود مکمل ہویا او تمہیں بھی کہ اکملت لکم دینکم شاباش تیرا مذہب مکمل ہو گیا ہے شاباش تیرا مومن مکمل ہو گیا ہے شاباش تو تندرست مکمل ہو گیا ہے اللہ فرماندا ہے اپنے روح دی پیاس میرے قرآن نال تو بجھاونی شروع کر دے تے اپنے جسم دی پیاس میرے محمد دے عمل تے سنت نال تو شروع کر مینوں رب ہون دی قسم ہے مرد دم تک میں تیری کھری وچ کنڈا وی کدی نہ لگڑ ویسا بیماریاں کیوں ہیں کیونکہ جڑی پرہیز اللہ دا سی او اساں ہن نہیں پہ بولے اللہ دا قرآن لا رہے ہیں تیری میری سوچ غلط ہو سکتی ہے قرآن اچ مغالطہ جوڑ اچھا دست صحیح ابراہیم تیرے ساڑے جوڑ دا کوئی امکان ہے بھی صحیح کہ کوئی نہ اگو آکھن لگا ہاں دیوار ڈھائیے تول تسا میرے تے میں توڑا اچھا دس دیوار کیویں ڈھا سکدے آئے اگو ابراہیم خلیل اللہ فرمانا ہے انہی دیوار ڈھانی ہے تسا بھی من لو تؤمنو باللہ وحدہ تسا بھی من لو دھیاں تے پوتر دے والا اجارت وساور والا کور ہے خوشیت غمیت والا کور ہے موت حیات مالک کور ہے اجارت وساور والا کور ہے روامت حساور والا کور ہے جے تیری ایک گل نہ من لاؤ توڑی اے دیوار وچالے چٹھائے سکدی زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا تو لوگاں دیاں دھیاں تے بھیڑاں دیاں عزتاں دے سودے تک کریندا رہیا ہے تو لوگاں دیاں دھیاں تے بھیڑاں دے دوپٹیاں دیاں لیراں لیراں کریندا رہ گیا ہے حاجی تا بنے ہیں مگر جھوٹ نہیں چھوڑیا نمازی تا بنے ہیں مگر سود والا کاروبار نہیں چھوڑیا تو بڑا مسلمان موحد تا بنیا ہے مگر غیبت کرنی نہیں چھوڑی حرام کھانا نہیں چھوڑیا دھیاں تے بہنا دا حق غصب کرنا نہیں کھلوتا اللہ دی قسم اللہ دا قرآن فرماتا ہے اللہ دے فرشتیاں نے آکے آکھنا قالو فیما کنتم اور توڑی کتھے ودا رہ گیا ہے تے وہ پینو دنیا دے ہر کم دیتا سوچے آنی آئی بارش آونا لیے سوچے آئیے کہ جلدی جلدی پریشر لا کے تے دانے سام لوا کیوں نہیں سوچ آئی کہ موت میرے سر تے کھلوتی ہے رٹھے ہوئے رب نو منا لوا پیغمبر دی ماہیت صحبت سنگت لیالا میرے پیغمبر دی امامت امامت حضاقت نزاقت تلاوت قراءت سخاوت صدارت سیاست صدارت لیالا میرے پیغمبر دا ایاب و زیاب و کتاب و خطاب لیالا میرے پیغمبر دا حسرت یسرت فکرت فکر لیالا میرے پیغمبر دا اٹھنا تے بانا تے کھانا تے پینا تے رونا تے سوڑا تے حسرا لیالا
پیغمبر دی تقریر و تحریر و تنظیر و تبشیر بھی آلہ، میرے پیغمبر دی صحبت سنت مائیت بھی آلہ، میرے پیغمبر دا تکمل تجمل تنفر تخشو تخزو تحسن تنفر